محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم. ایدہ معنی تعریف کیتا گیا. ہاں اپنے تعریف کر دینے, بیگانے تعریف کر دینے, یار تعریف کر دینے, اغیار تعریف کر دینے, سجن تعریف کر دینے, دشمن تعریف کر دے. ایدہ معنی تعریف کیتا گیا. تے فرمان دینے نون نام محمد دا جدوں لئیے, نون نام محمد دا جدوں لئیے, تے 40 نیکیاں مل سرکار وچوں, ہونٹ جپھی محبت دی پان گوڑی, ہونٹ جپھی محبت دی پان گوڑی, تے جدا ہومنا چاننا پیار وچوں, جزا منہ دیاں ساریاں ایک ہومن, جزا منہ دیاں ساریاں ایک ہومن, تے سگوں سا آوے حلق پیار وچوں, سمسام محمد دا نام سونا, سمسام محمد دا نام سونا, تے اساں پرکھے کل جہان وچوں. میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم, کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. اللہ جتے تیرے پاک پیغمبر لیٹے ہیں انہاں دے روضہ انور تے کروڑوں رحمت نازل فرمانا, تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. آمینہ دلال علیہ السلام ماں دی گود اندر. ہن عرب دا رواج, خصوصاً مکے دا رواج سی کہ لوگ اپنے بچیاں نو دودھ پلان واسطے دور پنڈاں چ بھیج دے. دوواں گھراں نو فائدہ ہوندا, جیڑے لے کے جاندے انہاں نو فائدہ اے ہوندا بھی بچے دے والدین جڑے نے او انہاں نو کو کھان پین واسطے کوئی پیسہ تیلا کوئی کھان پین دا سامان دے دیندے, اور جنہاں دا بچہ ہوندا انہاں نو فائدہ ہوندا کہ پنڈاں دے اندر کھلی آب و ہوا ہوندی ہے تے بچے دی صحت زیادہ بہتر طریقے نال بچہ اپنے زندگی دے دن گزاردا. ایک گل اور دوسری کہ اصل جڑی بولی ہوندی نا, کوئی بھی بولی مادری زبان جنہوں اسی آنے ہیں, او پنجابی ہوئے, عربی ہوئے, سندھی ہوئے, ہندی ہوئے, جڑی بھی بولی ہوئے, او شہران دی بجائے پنڈاچ, شہران دی نسبت پنڈاچ او زیادہ صحیح بولی جاندی ہے. اصل تسی ویکھ لو شہران جڑے لوگ گئے نے انہاں پنجابی کنا ہی رد و بدل کر دیتا, بلکہ پنجابی ادھی اردو مل گئی. اسی طرح باقی زبانہ انہاں دا موقف سی کہ صحیح عربی, ٹھیٹھ عربی ساڑھے بچے زبان جڑی وہ یاد کر سکن. تے صحت دے لحاظ نال بھی تانوں اجے بھی پتہ ہے, ہن بھی پنڈاں دے بچے تے شہراں دے بچے صحت دے لحاظ نال, مضبوطی دے لحاظ نال اج بھی انہاں دا بڑا فرق ہے. شہراں دا تے پنڈاں دے بچیاں دا اتنا ہی فرق ہے جویں دیسی مرغا تے برائلر مرغے دا فرق. کیوں جی آئی سر اتنا ہی فرق ہے, اج بھی فرق ہے. جنہ دیسی ککڑ تے برائلر ککڑ دا فرق ہے, اتنا ہی منڈے شہراں دے تے پنڈاں دے منڈیاں دا فرق ہے. تندرستی والوں بھی, صحت والوں. دائیاں آ رہی ہیں مکے دی طرف کہ بچے لے جان. ایک قافلہ آ رہا اور اس قافلے چاہتے نے ایک قسمتاں والی دائی ہے جدا نا حلیم ہے.
کی نا ہے؟ حلیمہ سعد قبیلے دی رہن والی ہے. یہ بھی نال آ رہی ہے سہیلیاں دے. کمزور جے گدی ٹریا وہ کولو نہیں جانا، نال دیاں سہیلیاں ایک ادی واراں سا لیا، اینو نال ملایا تے بالآخر کہن لگیاں کنا کوئی دا انتظار کران گیاں، چھڈ کے ٹر گئیاں. کون ماڑیاں نو نار لاندا ہے، کون غریباں نو نار لاندا ہے، اپنے اپنی پئی ہوندی ہے. چھڈ کے مکے چلیاں جاندیاں نے. مکے دے بڑے بڑے با اثر گھرانے جڑے سن، وڈے گھرانے چدراواں جیڑیاں سن، انہاں دے بچیاں نو وصول کر لے آئے. ہاں آئی ایک بی بی میرے مصطفیٰ دے در دولت. بی بی سنیا بچہ تواڈے ال وی ہے؟ جی ہاں ہے وے، پر ہے یتیم. ہے یتیم. چھڈ کے ٹر گئی. دوجی آئی یتیم سمجھ کے ٹر گئی. تیجی آئی یتیم سمجھ کے ٹر گئی. عرشاں والے ربا یہ ساریاں ہی چھڈ کے جا رہی نے. فرمایا تانوں پتہ نہیں اے نہیں چھڈ کے جا رہی، میں آپ چھڑا رہا ہوں. اینا دی گود اس قابل نہیں کہ میرا محبوب اتے کھیل سکے. اینا دا دودھ اس قابل نہیں کہ میرا محبوب پی سکے. اے نہیں چھڈ کے جا رہی ہوں، میں آپ چھڑا رہا ہوں. ساریاں وصول بچے کر کے جدوں نکل پئیاں، بی بی حلیمہ ہولی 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 آ مکے پہنچی. جیڑے گھر جائے جی بچہ لے گئیاں نے، جیڑے گھر جائے بچہ لے گئی نے. کسے دسیا ادھر بھی ایک بچہ ہے وے. ہاں جا دروازہ کھٹکھٹایا. بی بی سنے بچہ تواڈے کول ہے؟ فرمایا ہاں ہے وے، پر ہے یتیم. میں قربان جاواں. کہن لگی مینوں ذرا اپنے شوہر نہ مشورہ کر لین دیو. سیانیاں بیبیاں، عقل مند بیبیاں، دنا بیبیاں خامد دے مشورے تو بغیر نہیں چل دیاں. مینوں ذرا خامد نہ مشورہ کر لین دے. اللہ والے سنیا ایک یتیم بچہ اور تے لبا کوئی نہیں، او دے بارے دسو کی کرنا ہے. کہن لگا پتہ نہیں اللہ نو کی منظور ہے. ویلیاں جان نالوں بہتر ہے کوئی بچہ لے کے جانا چاہیے. پتہ دے کر. بی بی حلیمہ آئے، دروازہ کھٹکھٹایا، دروازہ کھلیا. میں قربان جاواں لیا آمینہ بچہ تے وخانا. انج بی بی آمینہ میرے محبوب نو گود اندر اٹھایا، آپ دے چہرے پاک تو کپڑا ہٹایا. انج لگدا جویں 14ویں رات دا چن چمکدا اے پیا. انج لگدا جویں 14ویں رات دا چن چمکدا اے پیا. حلیمہ نے گود اندر اٹھایا، اجازتاں لئیاں. خامد بڑی پریشانی نال خیمےوں باہر نکل کے ٹہلدا پھردا تے دوروں ہی ویکھ کے کہن لگا حلیمہ سنا کچھ لبائی؟ کہن لگی کرما والیا کچھ نہیں، سب کچھ جی لب گئے. کچھ نہیں سب کو جھلم گیا ہے. میں قربان جاواں خیمے چ مصطفیٰ نو لے گئے. کہن لگی حارس گل اے وے اپنے بچے دی تے خیر بھوک نال ساری ساری رات روندا رہندا او دی تے خیر اے بیگانہ بال تے بھوکا نہیں نہ رکھنا. جا ڈاٹی جا کے چو ویکھ کوئی ماڑا موٹا کوئی دودھ دا گھٹ نکل آئے. حارس برتن لے کے گیا. جیڑی ڈاچی اگے 8 پیری نہیں سی مل دے، 12 پیری بھی کچھ نہیں سی دین دے. آندہ میں لاگے گیا تے ڈاچی دے تھان دو ہو گیا. ادھر بی بی حلیمہ فرماندیاں نے میں اپنے اس لال نو اپنی چھاتی تے پایا، میرا اپنا بچہ نہیں سی رجدا. عجیب گل ہے میں اینو چولی چ پایا تے میری چھاتی دو ہو گئی. حارس کہنے لگا حلیمہ یہ کوئی عام بچہ اے کوئی بڑی شے معلوم ہوندا ہے.
لے کے ٹر پے سبحان اللہ مکیوں نکلے جا رہے نے اپنے پینڈے پی گئے نے تے ایک صاحب دل نے نا اپنی محبت دا کیمرہ فٹ کیتا ہے آندا